الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ۔ اج پوری دنیا دے وچ جیویں حضور پاک صلی اللہ علیہ وسلم دا جشن عید المیلاد منایا جا رہیا ہے، اسے طرح لاہلیاں دے وچ وی جشن عید المیلاد النبی مذہبی جوش و خروش نال منایا جا رہیا ہے۔ تے میرے نال اس وقت ملک احمد یار صاحب موجود نیں، اوہناں توں پچھدے آں کہ اج جیہڑا جشن المیلاد منایا جا رہیا ہے، حضور پاک دی سیرت نوں مد نظر رکھدے ہوئے نویں پیڑھی نوں کی میسج دیسو تے حضور پاک دیاں زندگی تے عمل کر کے تے اسیں اپنیاں حیاتیاں نوں کیویں سنوار سکدے آں پنجابی؟ جی، الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلیٰ آلک و اصحابک یا حبیب اللہ، اہلا و سہلا و مرحبا یا سیدی یا رسول اللہ۔ اج پوری دنیا دے اندر پیارے نبی سلم دا جشن عید میلاد النبی بڑے جوش و خروش نال منایا جا رہیا ہے، اور لاہلیاں شہر دی عوام، ہر طبقے دے لوگ، جوان، سٹوڈنٹ، بڈھے، مزدور، کسان، بزنس مین، سارے ہی اج اس جلوس دے اندر شامل ہن اور سانوں حضور سلم دی سیرت دے اُتے عمل کر کے پرامن زندگی گزارنی چاہیدی، اک دوجے نال محبت تے امن تے شانتی نال رہنا چاہیدا ہے۔ اج جس طرح اسیں سج دھج کے آقا سلام دا مطلب جشن منا رہے ہاں، سانوں ہر روز اسے طرح اک دوجے نال ملنا چاہیدا ہے، اچھے کام کرنے چاہیدے نیں، علم حاصل کرنا چاہیدا ہے اور حضور سلم دی سیرت اُتے عمل کر کے دوسریاں واسطے فائدہ مند ہونا چاہیدا ہے۔ بہت شکریہ ملک احمد یار صاحب۔ اوہناں دا کہنا ہے کہ حضور پاک جیہڑے نیں دنیا تے امن، پیار، محبت دا پیغام لے کے آئے تے اسلام دا پیغام ہی ہے امن۔ تے امن نال رہو، پوری دنیا وچ امن نال رہو۔ تے سارے مسلماناں نوں چاہیدا ہے کہ اپنیاں جیہڑیاں حیاتیاں نیں حضور پاک دی حیاتی نوں مد نظر رکھے گزارن تے اپنی آؤن والی پیڑھی نوں وی حضور پاک دے متعلق ضرور دسن، تاں جے آؤن والی پیڑھی جیہڑی ہے اوہ حضور پاک دے نال اپنیاں محبتاں جیہڑیاں اوہ سانجھیاں کردے رہون جی۔